ذرا تصور اندر آؤ نا کعبۃ اللہ چلیے جب جامعہ ربانیہ جہن والے ہو ملک سے اللہ صاحب کیسا منظر ہوئے گا جب یاد کعبے دی آؤں دیئے دل میرا ڈوب ڈوب جاندہ ہے آگا ہجر فراق دے سڑ کے منو رہ کے تڑپاندہ ہے وہ کٹیاں قسمتاں والیاں کڑیاں سن وہ کٹیاں قسمتاں والیاں کڑیاں سن جب رحمت لائیاں چڑیاں سن وہ کٹیاں قسمتاں والیاں کڑیاں سن جب رحمت لائیاں چڑیاں سن اور وچ حرم نمازاں پڑھیاں سن وچ حرم نمازاں پڑھیاں سن اج یاد او ویلا آوندا ہے اج یاد او ویلا آوندا ہے جدوں یاد کعبے دی آوندی ہے اور دل میرا ڈوب ڈوب جاندا ہے اور پاویں کھڑا میں پاکستان اندر پاویں کھڑا میں پاکستان اندر او تھاواں پھر بھی تیان اندر پاویں کھڑا ہم پاکستان اندر او تھامان امتحان اندر میری جان مدینے دی جان اندر میری آنکھوں میری جان جنہیں جلدی جانا شرماؤ نہ میری جان مدینے دی جان آنکھوں پھر میری جان اللہ میری جان مدینے دی جان اندر میرا لولو ٹھاردا جاندا ہے جدوں یاد کعبے دی آوندی ہے اور دل میرا ڈوب ڈوب جاندا ہے اور گل سنو جتھے وانگ دیوانے آم پاج پاج کے جتھے وانگ دیوانے آئے پاج پاج کے اوے کار رب دا ویکھا راج راج کے جتھے وانگ دیوانے آئے پاج پاج کے یار بھیندے نہیں ہو ہائے ہائے کتے بیت اللہ دیاں پھیریاں بہ رہیاں نے اینج کملیاں دی طرح کتے صفا تو مروانو نسے جا رہے ہیں ادھروں کملیاں دی طرح واپس صفا نو نسے آ رہے ہیں اللہ اللہ جتھے وانگ دیوانے آئے پاج پاج کے گھر رب دا ویکھا میں راج راج کے ہائے ہائے اساں ویکھے آئے ہر ملک دا جوان آیا یار میں بڑے بڑے گبرو تے سونیاں جواناں نو ویکھے آئے جوان بیٹیاں بھی نے جوان بیٹے بھی نے انج بیت اللہ دیاں پھیریاں پارن اور اللہ ذل جلال دی قسم کوئی کسے ول ویکھن دی جرت نہیں کرتا کوئی نوجوان کسے نوجوان عورت ول ویکھن دی جرت نہیں کرتا اے جدو ویندے نے سارے بیت اللہ نو ہی ویندے نے جدوں تک دینے اے کعبۃ اللہ نو تک دینے جتھے وانگ دیوانے آئے پاج پاج کے گھر رب دا ویکھا میں راج راج کے اوے تکے کھا کھا کے نالے پاج پاج کے تکے کھا کھا کے نالے پاج پاج کے اور کڈا مزہ طواف دا آندا ہے
جدوں یاد کعبے دی آندی ہے دل میرا ڈوب ڈوب جاندا ہے اور گل سنیا جے اوتھے لبیک او گل سنو اوتھے سب لبیک صداواں نے ہر بندے دی زبان تے ترانہ لبیک ہر بندے دی زبان تے ترانہ لبیک اللہم لبیک لبیک لا شریک لک لبیک ہر بندہ لبیک لبیک دیا صداواں بلند کر رہا ہے اللہ اللہ اوتھے سب لبیک صداواں نے اوہ گل کفنی پالئی شاوانے باہمیں کوئی مزدور غریب دے باہمیں وقت دا حکمران چادران سارے آنے تو کفن والیاں ہی بھائیان اللہ اللہ اوتھے سب لبیک صداوانے گل کفنی پالئی شاوانے اور جنوں ویکھو اوہی ترلے لیندہ ہے جدوں یاد کعبے دی آندی ہے اور دل میرا ڈوب ڈوب جاندا ہے دعا کرو اللہ اپنی رحمت نہ سانو سارے آنو بیت اللہ دی حاضری نصیب فرما دے گل مدینے دی بھی ہو جائے گل ہونی چاہیے کہ نہیں ہونی چاہیے بولن نہیں ڈہ ہونی چاہیے نا ہائے ہائے میں قربان جاواں مینوں لینا پھرو اینا شہران دے وچ ہائے مینوں تروی نہ پھرو اینا شہران دے وچ اور دل لگتا نبی جی دے پیران دے وچ مینوں تو روئی نہ پھرو اینا میں قربان جاواں حاجی ظفر صاحب دا بیٹا ظفر اوکاڑے والے سی کتھو اوکاڑے تو چل کے اللہ دے قرآن دا پیغام ریکارڈ کرنا گئے میاں عبدالمحید محمدی صاحب عبدالحمید صاحب دارو توحید رائے ون تو چل کے آگیا کتے بیس والے کنگن پور تو چل کے آئے میں قربان جاواں سایہ حرم آگیا تو ہی جانن آگیا حاجی یوسف صاحب رحمانی کتھو جناب فاروق آباد دا سفر کر کے آگیا اے میرے اللہ آج میں آج جامعہ ربانیہ میں اجتماع اللہ سانو سارے آنو سہنے کعبہ میں کٹھیا فرما دے اللہ اپنے پاک نبی دی مبارک مسجدیاں نمازہ نصیب فرما دے مینوں تروئی نام پھرو اینا شہران دے وچ اور دل لگدا نبی جی دے پیران دے وچ دل لگدا نبی جی دے پیران دے وچ اور دل کردا اے میں روزے دے پاس ہوواں اور دل کردا اے میں روزے دے پاس ہوواں اس جنت تو کدے نائے اداس ہوا لکھیا جاواں بلالا زبیران دے وچ لکھیا جاواں یحییٰ صاحب آگئے ماشاءاللہ دے پرسو اللہ دے فضل نال یحییٰ صاحب بیت اللہ عمرے واسطے جا رہے لو جی ماشاءاللہ کل رات 2 بجے انشاءاللہ میرا یار یحییٰ صاحب پرانا درینہ دوست وحدت روڈ والے کل رات 2 بجے عمرے تے جا رہے ہیں یحییٰ صاحب اسی اپیل کرنے اتھے اپنیاں دعاواں سانو پلانا دیا دے دل لگ دے نبی جی دے پیران دے وچ مینوں لینا پھرو اینا شہران
دے وچ اے میں تے کال اللہ کالا رسول منیا ادھر رکھو میرا میں تے کال اللہ کالا میں تے کال اللہ کالا رسول منیا اور شرک و بدعت والے پتنوں میں حتیم پنیا شرک و بدعت والے پتنوں میں حتیم پنیا شارت چھڑ کے تے ہی سالیا خیران دے وچ دل لگتا نبی جی دے پیران دے وچ اللہ میں تیرے قرآن دی عظمت تو قربان جاواں کاڑ دور نہ نکل جائے جگہ دے پیر علیہ السلام نے فرمایا جیڑا رمضان وچ عمرہ کر جائے اللہ ذوالجلال انہوں کعبۃ اللہ دے حج دا ثواب عطا فرما دیندے نے